اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ مختصر حمد و صلاۃ تو بعد حضرات محترم، اج دے اس دور اندر مسلمان غیر مسلم دی اتباع کر رہے، غیر مسلم نو فالو کر رہے، غیر مسلم نو اپنا آئیڈیل، اپنا نمونہ بنا رہے اور غیر مسلم دے ہی کلچر نو اپنانا چاہتا ہے۔ وجہ قطع اندر، شکل و صورت اندر، لباس اندر، بولن چالن اندر، اٹھن بیٹھن اندر، مذہبی اور موسمی تہوار، سارے دا سارا اج دے مسلمان دا ارادہ ہے کہ میں مغربی لوگاں دی کاپی کراں، مغربی لوگاں دا جو کلچر ہے وہ ساڑھے پاکستان دے اندر بھی آنا چاہیے۔ حالانکہ اللہ پاک نے قرآن پاک اندر مینوں اور توانوں اس بات دا حکم دیتا ہے، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ فرمایا لوگو، تواڈا آئیڈیل، تواڈا نمونہ، تواڈا بہترین اسوہ حسنہ میرے پیغمبر دی زندگی ہے، میرے پیغمبر دے شب و روز، میرے پیغمبر دے لیل و نہار تواڈے واسطے بہترین آئیڈیل تے نمونہ نے۔ تسی زندگی گزار رہی ہیں میرے حضور دے طریقے دے مطابق، مگر اج اسی حضور نو چھڑ دیتا ہے تے غیر مسلم نو اپنا لے، تے جنہ نو اسی اپنایا ہے، جنہ نو اسی فالو کر دے بے نا، انہ دا حال انجدہ ہے کہ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ مولا مینوں ایسے لوگاں دا رستہ نہ بخا جنہ تے تو غضب کیتا، غصہ کیتا، تے اللہ ایسے لوگاں دا رستہ بھی نہ دکھا جنہ نو تو گمراہ کر دیتا۔ جنہ تے اللہ دا غصہ غضب ہویا کون لوگ نے؟ یہودی لوگ نے۔ تے گمراہ کون لوگ نے؟ گمراہ عیسائی لوگ نے۔ اج اسی جنہ تے اللہ دا غضب ہویا ہے، جڑے گمراہ لوگ نے، اسی انہاں نو فالو کر دے پے، اسی انہاں نو اپنا آئیڈیل نمونہ بنا لے ہے۔ نا میرے بھائی، انہاں نو تو آئیڈیل نمونہ جتنا مرضی بنا لے، انہاں نے تیرے تے راضی ہونا کدی نہیں ہو سکے۔ چھڑ انہاں نو راضی کرنا، راضی کر رب نو تے رب دے رسول نو۔ جدو رب تے رب دا رسول راضی ہو گیا،
ادو انشاءاللہ تیری اے دنیا بھی کامیاب ہو جائے گی تے او جگ بھی تیرا کامیاب ہو جائے گا۔ تو آج 14 فروری ہے، ویلنٹائن ڈے دا دن ہے، ادھے حوالے دنال تھوڑی جی بات کرنی ہے کہ ویلنٹائن ڈے اسی مغربی لوگاں نو فالو کیتا ہے، اس وجہ تو ملک پاکستان اندر بھی اپنایا جا رہی ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسا دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ پاک نے قرآن پاک نے اس مقام تے فرمایا جڑے لوگ اس بات کو پسند کر دینے کہ مسلمانہ دی اندر بے حیائی پھیل جائے، مسلمانہ دی اندر بے حیائی عام ہو جائے، ایمان والیاں بے حیائی دی دعوت دے دینے، ایمان والیاں بے حیائی والمائل کر دینے، ایمان والیاں بے حیائی دی ترکیب دے دینے، فرمایا انہا لوگاں واسطے اللہ پاک نے بڑا دردناک عذاب تیار کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے قرآن پاک تو بعد میرے پیغمبر دا فرمان سننا ذرا، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، فرما دینے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے لوگو میری امت دے کچھ لوگ انج دی بھی ہونگے، میری امت دے کچھ لوگاں دا ایسا بھی حصہ آ جائے گا، میری امت دے کچھ لوگ انج دے بھی گے جڑے غیر مسلم نو فالو کرنگے، غیر مسلم نو اپنا آئیڈیل تے نمونہ بنا لینگے، غیر مسلم دے نقش قدم تے چلن دی کوشش کرنگے، حتیٰ کہ اگر او کسے سانڈے دی روڈ اندر داخل ہونگے تے ایوی جناب پیچھے اس روڈ اندر اس سراخ دے اندر داخل ہونگے۔ اللہ اکبر۔ صحابہ رد کر دینے سونیا غیر مسلم تو مراد یہودی تے عیسائی، فرمایا بالکل یہود و نصارہ۔ آج ذرا دیکھئے آج اسی غیر مسلم نو فالو کر دے پے یا کہ نہیں کر دے پے، آج اسی غیر مسلم نو اپنا آئیڈیل تے نمونہ بنایا ہے کہ نہیں بنایا۔ ادھر مغربی لوگاں دا جوان کھوتا کٹنگ کروندہ ہے، ادھر ملک پاکستان دی اندر جوان اونج دی کھوتا کٹنگ کروندہ ہے، ادھر مغربی لوگاں دی لڑکی برکنہ لباس پہن دیئے، ادھر ملک پاکستان دی اندر برکنہ لباس مسلمان بیٹی پہن دیئے ناؤ، ادھر جناب والا 8 مارچ نو عورت دے نام تے آزادی دا جلوس کٹیا جاندہ ہے، ادھر ملک پاکستان دی اندر بھی مسلمان عورتاں کٹھیاں کے بازاراں چے سڑکاں تے نکل دیاں نے، عورت مارچ دا جلوس کٹ دیاں نے۔ ادھر جناب والا 14 فروری نو ویلنٹائن ڈے منایا جاندہ ہے،
ادھر بھی منایا جاندہ ہے دسنا اسی اونا لوگاں نو فالو کر دے پے ہیں کہ نہیں کر دے پے کلمہ تے پڑھ لے ہے مگر اپنے آپ نو تبدیل نہیں کیتا جان دیو ایسے لوگاں دا انجام میرے پیغمبر حضرت ابن عمر فرما دینے فرمایا من تشبغا بقوم فہو منہو فرمایا کائنات دے لوگوں گل سن لو جیڑا بندہ جس بندے نو فالو کرے گا جیڑی قوم جس قوم نو فالو کرے گی کل قیامت والے دن اللہ پاک اس قوم ناڑی اس قوم نو اٹھا لین گے اللہ اکبر اللہ آج اسی عیسائیاں نو فالو کر دے پے یہودیاں نو آئیڈیل نمونہ بنا لے ہے تے میں نو تو دس کل قیامت والے دن اگر تیرے بیٹے نو اللہ پاک نے غیر مسلمہ دی صف دی اندروں کھڑا کیتا دس تیرے بیٹے دا کلمہ پڑھنا تیرے بیٹے دیاں نمازاں کدھر چلیاں جانے گیا اگر تیری بیٹی دا برہنہ لباس کل قیامت والے دن اللہ پاک نے تیری بیٹی نو عیسائیاں دی صف اندروں کھڑا کیتا دس تیری بیٹی دا کلمہ پڑھنا کس کم آیا فرمایا من تشبہا بقوم فہو منہو فرمایا جیڑی قوم جدی مشابت اختیار کرے گی کل قیامت والے دن او دے نالی انہوں اٹھایا جائے گا خدا دا واسطہ جے اسی مسلمان ہاں تے اپنے نبی نو فالو کریے غیر مسلم نو فالو کرنا نہیں کریں اللہ اکبر اللہ حضرات دی وقار آج جمعۃ المبارک دا دینے 14 فروری گئے 14 فروری والے دن مغربی لوگ یورپی لوگ عیسائی لوگ ویلنٹائن ڈے مناندے نے تے مسلمان بھی جوش و خروش نال ویلنٹائن ڈے مناندہ ہے مناندے نے کہ نہیں ساڑھا دے شہر سانگڑا چھوٹا ہے لاہور اسلام آباد کراچی گجرات بڑے بڑے شہر جڑے نے اتھے معاملہ بڑے عروج تھی ہوں دے اور کدی مطالعہ کر کے ویکھو کدی تھوڑا جا کم پھر کے ویکھو اینا دینا چھے پھول دا بھی ریٹ بڑا تاں چلا جاندہ ہے غلاب دے پھول دی بھی سنی جاندی اینا دینا دے اندر کی ہو رہی ہے لڑکا لڑکی نو پھول دیندہ پہ ہے پرپوز کردہ پہ ہے مسلمان گرانے دی اندر پیدا ہوئے مسلمان ماں باپ دی اولاد ہے تے کم کنہ دے کردہ پہ ہے بولو کم کافرہ دے کردہ پہ ہے حالانکہ اسی پرپوز اے ویلنٹائن ڈے پھول ایک دوسرے نو دینے یا سارا کچھ مگر سانو ایدی تاریخ دا نہیں پتا کہ تاریخ کیا کہہ رہی ہے آج تو 3 صدیاں پہلا یورپ دے اندر ایک عیسائی گزرے ہے پادری خدا ناسی ویلنٹائن بادشاہ دے حکم دی خلاف ورزی کی تھی بادشاہ نے جیل بھیج دیتا جیل چلا گیا جیلر سپریڈنٹ دی لڑکی نال عشق ہو گیا پیار ہو گیا پادری نو ہن لڑکی انہوں ملاقات کرنے واسطے جا رہی ہے روزانہ تے ایک پھول گلاب دا لے کے جاندی ہے تے اس ویلنٹائن پادری نال ملاقات کر دی بادشاہ نو پتہ چلے کہ معاملہ انج بن گیا ہے بادشاہ نے ویلنٹائن نو 14 فروری والے دن سزائے موت سنا دیتی سزائے موت ہو گئی تے جدو سزائے موت ہوئی نا پہلا لڑکی پھول لے کے ہوندی ہے ویلنٹائن پادری دے کول تے ہن 14 فروری والے دن ویلنٹائن نے کارڈ بھیجیا لڑکی والے کہ میں مردہ پیا میرا آگے دیدار کر لے لڑکی نے دیدار کیتا زیارت ہوئی ہے تے جناب ایک ویلنٹائن ڈے اس طرح عروج اندر آیا اس طرح ایک دن بنیا اور سن 90 دی دہائی دی اندر ملک پاکستان دے اندر ریڈیو آیا وی سی آر آیا ٹیلی ویژن آیا پھر او دے تو کم عروج پکڑیا پاکستان دے اندر
تے ہن ساڈے بچے کالجاں یونیورسٹیاں دے اندر کی ہو رہا ہے؟ پچھلے سال لاہور دی ایک نامور یونیورسٹی ہے، اس یونیورسٹی دے اندر سریعام 3-4 ہزار لڑکے اور لڑکی دے درمیان ایک لڑکے نے لڑکی نو پرپوز کیتا، ویلنٹائن ڈے منایا گیا۔ یارو پادری دے نام تے ویلنٹائن ڈے بنیا، یہود و نصارہ دے طریقے تے اسی عمل کر دے پیاں۔ من تشبہا بقوم فہو منہو، جے رب نے پوچھ لیا تو 14 فروری منا کیا ہے، کلمہ تو پڑھیا سی، دس ہن تینوں عیسائیاں دی صف اندر شامل کر دیتا ہے، دس ہن جنت جانا چاہنا ہے کہ جہنم جانا چاہنا ہے؟ تے میں نو تسی دسو عیسائیاں دی صف اندر بندہ کھڑا ہوئے تے انہوں جنت ملے گی؟ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار خدا دا واسطہ جے اپنے بچیاں دی اصلاح کرو، اپنیاں بیٹیاں دی اصلاح کرو۔ ویلنٹائن ڈے منام دے نقصان کتنے دیا داؤ سننا دراؤ۔ اللہ دے قرآن دا پہلا مقام، پہلا گناہ، پہلا نقصان فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا مومن بندے نو چاہیے اپنی نگاہ دی حفاظت کرے، اپنی آنکھ دی حفاظت کرے، اپنی شرمگاہ دی حفاظت کرے۔ اور نال اللہ پاک نے فرمایا کل المؤمنات، فرمایا مومن جڑیاں عورتاں نے، مومنہ عورتاں انہاں نو بھی چاہیے اپنی جناب آنکھ دی حفاظت کرن، اپنی شرمگاہ دی حفاظت کرن۔ پہلا نقصان جڑا ہے کہ بندہ جناب غیر محرم لڑکی نو ویندا ہے نا، پہلا نقصان غیر محرم لڑکی غیر محرم لڑکے نو ویندی ہے نا، اے اکھ دا زنا ہے۔ اللہ اللہ اے جڑی اکھ نا دل دا رستہ ہے، زنا دے رستے نو آسان کر دیے نا۔ اللہ اکبر۔ نہیں یقین تے میں تانوں ایک گل سنانا چاہنا، دمشق دی جامعہ مسجد اندر لے کے جاواں، اکھ دے فتنے کتنے دے آتا نے، اکھ دی وجہ تو بندہ کیڑا کیڑا گناہ کر لیندہ ہے نا۔ اللہ اکبر۔ ویلنٹائن ڈے دا پہلا نقصان بندہ غیر محرم لڑکی نو ویندہ ہے نا، غیر محرم لڑکی غیر محرم لڑکے نو ویندی ہے نا۔ دمشق دی جامعہ مسجد نا ہج کر کے ایک مؤذن بڑی پیاری اذان پڑھ دے، اللہ اکبر اللہ اکبر، بڑی پیاری اذان پڑھ دے نا۔ پورے دمشق دے اندر دی اذان دے چرچے نے بڑی پیاری اذان پڑھ دے، بڑی سونی اذان پڑھ دے۔ اللہ نے بڑا ترنم عطا کیتا ہے، اللہ نے بڑی پیاری آواز دیتی ہے نا۔ ایک دن اذان پڑھن واسطے ہے جو مسجد دی چھت تے چڑھے آئے نا، تے نال عیسائیاں دا کارے نا، عیسائیاں دی لڑکی تے نظر پئیے نا۔ اذان دے کے تھلے آیا، آگ کے دروازہ گڑ آیا، دروازہ کھولیا گیا، اندر داخل ہو گیا، جا کے لڑکی دی ماں نو آندا ہے میں تواڈی بیٹی نال شادی کرنا چاہنا۔ عیسائی عورت نے کیا تیرا تے ایدہ نکاح نہیں ہو سکدا، کیوں نہیں ہو سکدا؟ کیونکہ تم مسلمان ہیں، اسی عیسائیاں۔ اے اندہ میں ہونے عیسائی گون واسطے تیار، عیسائی ہو گیا۔ عیسائی گون تو بعد دن پکے ہو گے، فلان دن تیری شادی کیتی جائے گی۔ اللہ اکبر۔ دن قریب آیا، ایک دن رہندہ ہے برات نو شادی نو، اینج کر کے گھر دے مکان دی چھت تے چڑھے پیر پھسلے ہے، تھلے ڈگ پیا، مر گیا، دنیا تو چلا گیا۔ آنکھ دی وجہ تو ایمان بھی سلامت نہیں رہا، دنیا تے لڑکی بھی نہیں ملی اور واصلے جہنم ہو گیا ہے۔
اللہ اکبر اللہ، اے اسلام نے سمجھایا، فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم، فرمایا کائنات دے لوگو مومن مردو اپنی آنکھ دی حفاظت کرو نا، اپنی شرمگاہ دی حفاظت کرو نا۔ اللہ اکبر اللہ، اے آنکھ نو آوارہ نہیں چھڑنا چاہیے دا، کیوں رب نے تینوں آنکھ دیتی ہے، اس آنکھ دے ویکھن دا بھی حساب ہونا ہے۔ اللہ اکبر اللہ دے پاک پیغمبر دی زوجہ محترمہ حضرت ام سلمہ اور حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے میرے پیغمبر دے کول تشریف فرمانے، حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ اکھاں تو نبی نے اینج کر کے میرے پیغمبر دے گھر اندر داخل ہے، آنکھ دا فتنہ دسن لگا۔ اللہ اکبر، اینج کر کے میرے پیغمبر دے گھر اندر تشریف فرما گئے۔ میرے پیغمبر نے وکھیا عبداللہ بن ام مکتوم تشریف لے کے آئے نے، ام سلمہ حضرت میمونہ پردہ کوئی نہیں کیتا۔ میرے پیغمبر فرما دینے ام سلمہ اور میمونہ پردہ کیوں نہیں جے کر دیا پیاں، دیاں دیاں نے سوڑیاں ایتی اکھاں تو نبی نے میرے پیغمبر دا جواب نوٹ فرمانا۔ میرے پیغمبر فرما دینے اے اکھاں تو نبی نے تسی تے اکھاں تو نبی نیا نہیں جے، پردہ کرو نا، پردے تے پیچھے ہو جاؤ۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے اس قدر جڑا ہے نا آنکھ تو محتاط رہن دا حکم دیتا ہے نا۔ ایک دن جناب والا حج دا موسم ہے، حضرت فضل رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی سواری تے سوار، میرے پیغمبر اگے حضرت فضل پیچھے بیٹھے نے۔ خزان قبیلے دی ایک عورت نا اینج کر کے میرے پیغمبر دے کولوں سوال پوچھن واسطے آئی، میرے پیغمبر جواب دین لگے نے تے حضرت فضل اس عورت والویندے نے تے اے عورت حضرت فضل والویندی۔ اللہ نے بڑا حسن دیتا، ہن دونوں غیر محرم عورت تے غیر محرم مرد اینجے آپس اندر ایک دوسرے نو ویکھن لگ پے۔ میرے پیغمبر نے ویکھیا حضرت فضل اس عورت والویندے پے نے، میرے پیغمبر نے اپنے صحابی دی گردن نو پکڑ کے گما دیتا، پھیر دیتا۔ میرے پیغمبر نے فرمایا اے فضل گل سن، اللہ پاک دی کتاب اندر اللہ پاک نے حکم دیتا ہے کرامن کاتبین، ایک نظر غیر محرم عورت وال ویکھیا جائے او دی معافی مل سکتی ہے۔ جدوں دوسری مرتبہ عورت نو جان بوجھ کے ویکھنا ہے، فرمایا کرامن کاتبین تیرے عمال نامے دی اندر ایک گناہ لکھ دین دینے۔ اللہ ایک نظر مار لینا، بازار چو گزر دے پیاں اچانک نظر پہ گئی، فرمایا دی معافی ہے تے دوسری نظر جان بجھ کے مارنا، فرمایا کہ عمال نامے دے اندر گناہ لکھیا جاندہ ہے، حتیٰ کہ اکھ دا زنا لکھیا جاندہ ہے۔ آج دیکھئے 14 فروری ویلنٹائن ڈے، نوجوان لڑکا نوجوان لڑکی کنیاں ملاقاتاں ہوں دیا نہیں، حساب چاہی نہیں، ملاقاتاں روز ہوں دیا پہیاں نے تے تیری بیٹی میری بیٹی تیرا بیٹا میرا بیٹا او دے عمال نامے دے اندر روزانہ اکھ دا زنا لکھیا جا رہا ہے۔ پہلا نقصان ویلنٹائن ڈے۔ اور اتھے میں ایک اور گل کر دوا، اج اسی بازاراں چھ بہ جانے ہیں، ہر ماں بہن نو ہوندیاں تکنے ہیں، اے ٹردی کنج پئی ہے، اے کنہ دی بیٹی ہے، اے کون ہے، کتھوں آئی ہے؟ میرے پیارے سونے ویر، اسلام نے ایدی کے نو اجازت نہیں دیتی۔ سوچ اگر تو بار بار کسے غیر محرم عورت وال ویندہ پہ ہیں، تیرے عمال نامے اندر بار بار تیرا گناہ لکھیا جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار، ایتے پہلا گناہ ہو گیا، پہلا گناہ، پہلا جناب پیغام
اپنی اکھ دی حفاظت کر لے، اپنی اکھ نو آوارہ نہ کر، اس اکھ دے فتنے بڑے دے آدھا۔ وہ کسی شاعر نے کیا ہے نا، آنکھوں آنکھوں میں اشارے ہوگے ہم تمہارے اور تم ہمارے ہوگے۔ یہ اکھ دے فتنہ ہے۔ ایک اکھ ہوئے کہ جس اکھ نے میرے پیغمبر دا دیدار کیتا ہے، میرے پیغمبر دی زیارت کیتی ہے، اللہ پاک نے ابو بکر صدیق بنا دیتا ہے، ابو بکر نے عمر بنا دیتا ہے، اللہ پاک نے عثمان بنا دیتا ہے، اللہ پاک نے علی المرتضی بنا دیتا ہے۔ تے ایک اکھ ہوئے کہ جس اکھ نے میرے پیغمبر نو ویکھیا ہے مگر ایمان نہیں لے ہوندا، ابو جال تے ابو لہب بن گیا۔ اکھ دا بڑا کمال ہے۔ اس اکھ نو اگر اسلام دے مطابق استعمال کرے گا تے رب تینو ابو بکر دا ساتھ نصیب کرے گا۔ اگر اس اکھ نو آوارہ کر لے گا، غیر محرم عورت تے نظرہ پائے گا، اس اکھ دے فتنے اندر مبتلا ہو جائے گا، اللہ پاک تینو ابو جال تے ابو لہب دے نال واصل جہنم کر دے گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار دوسرا گناہ سننا درا ویلنٹائن ڈے دا۔ پہلا تے گناہ ہے کہ اکھ جڑیے غیر محرم لڑکا غیر محرم لڑکی نو ویندا پیا ہے۔ دوسرا گناہ اللہ دے نبی نے جناب والا اے جڑا دوسرا گناہ ویلنٹائن ڈے دا اے خلوت گئے اللہ دے محبوب پیغمبر نے خلوت تو بنا فرمایا ہے۔ اللہ اکبر۔ اور جناب والا 14 فروری دے دن تو پہلا لڑکا جڑا ہے نا اپنی محبوبہ واسطے اپنی جناب والا جنوں پرپوز کرنا ہے نا جنوں پھول دینا ہے نا وہ دے واسطے جناب کمریاں دا انتظام کر دے، ہوٹلاں دے اندر کمرہ بک کروندہ ہے نا، اللہ اکبر، ریسٹورنٹ اندر کمرے دا انتظام کر دے، پھر اس کمرے دے اندر خلوت اختیار کر دے، محبت دیدار کر دے، پھر انہاں دے تمام مناظر نو جڑا ہے نا کیمرے دی اکھ ریکارڈ کر لیندی ہے نا، جدو کیمرے دی اکھ ریکارڈ کر لیندی ہے نا پھر سوشل میڈیا تے جناب انہاں دیاں ویڈیو وائرل ہوندیاں نے۔ اللہ جان دے اے 14 فروری گزرنا ہے، تسی ویکھے آجے فیس بک پری نظر آئے گی فلان جگہ تے جناب والا 2 لڑکی تے لڑکا برکنہ کالت اندر جناب والا پکڑے گے، فلان جگہ تے جناب والا لڑکی تے لڑکا برکنہ کالت اندر جناب والا ایج کر کے پولیس نے پکڑ لیا ہے۔ اللہ جان دے ایک خلوت دا نتیجہ اللہ دے نبی نے فرمایا گل سنو، فرمایا غیر محرم لڑکا غیر محرم مرد غیر محرم عورت آپس اندر دونوں خلوت نہ اختیار کرن، فرمایا جدو خلوت اختیار کرنگے انہاں دے درمیان تیسرا شیطان ہوئے گا، جدو شیطان آ جائے گا کوئی نہ کوئی جناب والا غلط معاملہ اختیار کر جانگے، پھر جناب والا ویڈیو وائرل ہوندیاں نے۔ اللہ اکبر، اے لڑکی جناب لڑکا اپنے ماں باپ دی پگڑی نو اج کر کے مٹی اندر ملا دیندے نے، اس کر کے اللہ دے نبی نے فرمایا خلوت اختیار نہ کیتی جائے۔ اے دوسرا گناہ جے خلوت دا، اے دوسرا گناہ جے ویلنٹائن ڈے دا، خلوت اختیار نہ کیتی جائے۔ ایتھے میں کہا اللہ دے نبی دا فرمان پڑھنا چاہنا، اللہ دے پاک پیغمبر دے ایک صحابی نے عرض کرتے نے سوڑیا اللہ دے نبی جی میں فلان غزوے تے فلان غزوے تے فلان غزوے تے تو آڈے نال رہا ہوں میں واپس آیا تے میری جڑی بیوی ہے نا وہ حج تے چلی گئی ہے نا، سوڑیا میرے واسطے کی حکم ہے؟ میرے پیغمبر نے فرمایا اور میرے صحابیہ جلدی کر سواری دے انتظام کر، سواری تے بیٹھ جا کے اپنی بیوی دے نال حج کر۔ میرے پیغمبر فرماندے نے محرم تو بغیر اللہ پاک عورت دا حج قبول کردا نہیں۔
اللہ دے نبی نے فرمایا حج جیسا عظیم سفر، حج جیسی عظیم عبادت اے محرم تو بغیر جائز اور اے دی اندر بھی خلوت کسے غیر محرم نال نہیں کنی چاہی دی۔ فرمایا جلدی کر، سواری دے انتظام کر، اپنی بیوی دے پیچھے رل جا، جا کے او دے نال حج کر تاکہ او دا بھی حج دا فریضہ ادا ہو جائے تے تیرا بھی حج دا فریضہ ادا ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر نے، شریعت نے حج جیسی عظیم عبادت تنہا عورت نو کرن دی اجازت، بولو غیر محرم نال مرد نال کرن دی اجازت نہیں دیتی۔ تے آج کی ہو رہے ہیں، لڑکی لڑکا خلوت اختیار کر دے۔ اور اگلی گل کر لیے ویلنٹائن ڈے تو ہٹ کے حج جیسی عظیم عبادت سفر محرم تو بغیر نہیں ہو سکتا۔ تے ساڈیاں ماواں بہناں درباراں تے 9 راتاں جا کے کٹ دیاں، ساڈیاں ماواں بہناں درباراں تے 40 چلا لگا کے ہوندیاں نے۔ خامد گھر ہوندا ہے محنت مزدوری کردا تے بیوی دربار تے، خامد بیچارہ گھر ہوندا ہے تے بیوی اوتھے پیر دے پیر کٹدی پئی ہے۔ ایدے کدی کٹے نہیں کہ اوتھے پیر دے کدی چھڑے۔ یارو خدا دا واسطہ جے، فرمایا عورت محرم تو بغیر کتے جا سکدی، خلوت اختیار کر سکدی۔ دوسرا گناہ اللہ اکبر اللہ، دوسرا پہلا گناہ اکھ دا ویلنٹائن ڈے دا، دوسرا گناہ لڑکی تے لڑکا خلوت اختیار کر دینے تے خلوت تو اسلام نے منع فرمایا ہے۔ اللہ اکبر تیسرا گناہ کیڑا ہے؟ تیسرا گناہ جناب والا ایج کر کے محبت دا، ناجائز محبت ایج کر کے جناب سب تو پہلا لڑکا جڑا ہے لڑکی نو پھول دیتا ہے، پھر دوواں دی اندر معاہد کر کے جناب محبت تو بعد اے جناب والا نکاح دے وعدے بندے نے، تے نکاح دے وعدے ہون تو بعد ماں باپ نو پتہ چلدا ہے لڑکی آتی ہے میں تے فلان لڑکے نال شادی کران گی، لڑکا آندا ہے میں فلان لڑکی نال شادی کران گا۔ اللہ اکبر، ماں باپ جدو ریسرچ کر دینے تے انکار کر دیندے نے، فلان لڑکی نال پترا تیری شادی نہیں ہو سکتی۔ ادھروں بیٹی والے بھی آتے نے، فلان لڑکے نال بیٹی تیری شادی نہیں ہو سکتی۔ ہن دوویں جے کر دینے جناب دوڑ لا دیندے نے، گھروں پج جاندے نے۔ تو اسلام آندا تیسرا گناہ، اسلام آندا لا نکاح الا بولی، فرمایا ولی دی اجازت تو بغیر نکاح ہو سکتا نہیں ہو سکتا۔ اے تیسرا گناہ۔ اب ویکھیا جی ویلنٹائن ڈے لنگنا ہے تے کنیاں خبراں اڑیاں نے، فلان جگہ تو لڑکی ہے، فلان جگہ تو لڑکا فلان دی لڑکی پجا کے لے گیا۔ اسلام نے کیا لا نکاح الا بولی، ولی دی اجازت تو بغیر عورت دا نکاح ہو سکتا۔ ولی کون ہے؟ ولی باپ ہے، بھائی ہے، تایا ہے، چاچا ہے، کوئی بڑا ہے برادری دا۔ تے آج ولیاں نو پوچھ دا کون ہے؟ آئی تھے اپنی من مانی، میری بیٹی بہن انج نہیں کہ جن نے لایا گلی او دے نال، جن نے ایک پھول دے دیتا، اس پھول دی وجہ تو بوڑے باپ دی پگڑی مٹی دے اندر ملون دی پئی ہے۔ تینوں کدی باپ دا خیال نہیں آیا جس باپ نے 25 سال تک تیری ہر ضرورت کو پورا کیتا ہے؟ اے دوسرا گناہ۔ تیسرا، اور اتنے میں ایک اور گل کر دماں، جدو بچہ تے بچی بالغ ہو جان، بلوغت نو پہنچ جان تے انہاں دی جتنی جلدی ہو سکتی ہے شادی، ادھے انہاں دے گناہ ہے یہ کہ ویلنٹائن ڈے منا دے نے، ادھے ساڈا بھی بڑا کردار ہے، ساڈا بھی بڑا گناہ ہے کہ بچہ بچی بالغ ہو گئے نے، اسی انہاں دا نکاح کر دے نہیں، اسی یعنی جوان نہیں ہویا۔ تو میں نے ایک بات یاد آئی، بچہ جناب کندہ ٹپی جا رہے ہیں، دروازے ٹپی جا رہے ہیں گوانڈیاں دے،
اسیاں نے بچہ تے بچی علی جوان ہی میرے پیارے بھائی جدوں اسلام نے فرمایا بچہ بچی بالغ ہو جان نکاح کر دے پھر انشاءاللہ کدی یہ گناہ سنن واسطے ملن گے اللہ اکبر اللہ حضرات دی وقار تیسرا گناہ گے ہو گیا تے چوتھا گناہ کیڑا ہے چوتھا گناہ جڑا ہے چوتھا گناہ جناب والا اے جڑا دینے اس دن بے غیائی دا پیغام دیتا جاندہ ہے بے شرمی دا پیغام دیتا جاندہ ہے اس دن جناب والا بے غیائی دا جناب والا ایج کر کے ایک دوسرے نو پیغام دیتا جاندہ ہے تے بے غیائی تو اللہ دے قرآن نے منع کیتا ہے فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم اللہ پاک نے بے غیائی تو منع کیتا ہے اللہ پاک نے بے غیرتی بے شرمی تو منع کیتا ہے چوتھا گناہ ہے لڑکا تے لڑکی جناب معاشرے اندر بے غیائی بے شرمی دا پیغام دیندے بینے اللہ اکبر اور پنجویں گل سننا درا میرے پیارے بھائی جان اس دنیا مقافات عمل گئے دنیا مقافات عمل گل سننا درا دنیا مقافات عمل نہ آج اگر کسی دی بیٹی نو تو پھول دیندہ پیا ہے کل تیری بیٹی دی واری آ سکتی ہے آج کسی دی بیٹی نو تو پھول دیندہ پیا ہے کل تیری بہن دی واری آ سکتی ہے آج کسی دی بیٹی دا نمبر تو نوٹ کردہ پیا ہے کل تیری بیٹی دی واری آ سکتی ہے آج جناب والا کسی لڑکی دا پچھا تو کردہ پیا ہے ہو سکتا ہے تیری بیگن تے بیٹی دا بھی کوئی جوان لڑکا پیچھا کردہ ہوئے نانا دنیا مقافات عملے جیسا کرو گے ویسا بھرو گے خدا دا واسطہ جنہ چیزاں تو بعد آ جاؤ اللہ اکبر کسی دی بیٹی نو بیٹی سمجھ کسی دی بہن نو بہن سمجھ کسی دی ماں نو ماں سمجھ کسی دی بہن نو بہن سمجھ اللہ دے پیغمبر آج 1400-1500 سال پہلے دی گل سنانا چاہنا میرے پیغمبر تشریف فرمانے ہے کر کے جوان ہوندہ ہے نا آگے آندہ ہے اللہ دے پیغمبر جی میں نو زنا کرن دیاں اجازتاں دے دو صحابہ نے ڈانٹنا شروع کر دیتا صحابہ نے تکے مارنے شروع کر دیتے اوے ظالمہ بے شرمہ کنج دیاں گلہ کردہ پیا ہے میرے پیغمبر دے سامنے آکے میرے پیغمبر رحیم پیغمبر میرے پیغمبر عظیم پیغمبر میرے پیغمبر مشفق تے مہربان پیغمبر میرے پیغمبر نے فرمایا صحابہ انہوں تکے نہ مارو انہوں ڈانٹو نہ میرے قریب آن دو میں پیغمبر انہوں بڑے پیارے انداز نل سمجھانا میرے پیغمبر نے سامنے بٹھا لیا میرے پیغمبر فرمانے نے اوہ اللہ دیا بندیا کی آنا ہے اللہ سونیا میں نو زنا دیا اجازتاں دے دو میرے پیغمبر فرمانے نے اوہ جوانا گل سن اگر کوئی تیری ماں نال زنا کرے پسند کرے گا کوئی نہیں سونیا میرے پیغمبر فرمانے نے اگر کوئی تیری بہن نال زنا کرے پسند کرے گا کوئی نہیں سونیا میرے پیغمبر فرمانے نے اگر کوئی تیری بیوی نال زنا کرے پسند کرے گا نہ سونیا میرے پیغمبر فرمانے نے اگر کوئی تیری بیٹی نال زنا کرے پسند کرے گا نہ سونیا میں کیویں پسند کراں گا میرے پیغمبر فرمانے نے اگر کوئی جناب تیری پھپھو نال زنا کرے پسند کرے گا سونیا نہیں پسند کراں گا فرمایا تیری خالہ نال کوئی زنا کرے پسند کرے گا نہ سونیا میں نہیں پسند کراں گا سننا نوجوانوں سننا آج جناب والا نوجوان آندہ ہے میں فلان لڑکی واسطے پھول تیار کیتا ہے فلان لڑکی واسطے کمرہ بک کیتا ہے فلان لڑکی دا نمبر میرے موبائل اندر ہے فلان لڑکی نال ساری رات میں گلنا کرنا فلان لڑکی نال میں بڑیاں ملاقاتاں کر چکیاں سننا خدا را
جوانوں سننا میرے پیغمبر فرما دینے اوے جوانا اگر اپنی ماں نال پسند نہیں کردا اگر اپنی بیوی نال پسند نہیں کردا اگر اپنی بیٹی نال پسند نہیں کردا اگر اپنی پھپھو تے خالہ نال پسند نہیں کردا میرے پیغمبر فرما دینے اوے کملیا جوانا جس عورت نال تو زنا کرنا ہے او بھی تے کسے دی ماں لگ دیئے نا او بھی تے کسے دی بیگن لگ دیئے نا او بھی تے کسے دی بیوی لگ دیئے نا او بھی تے کسے دی بیٹی تے پھپھو تے خالہ لگ دیئے اکھاں ڈول پیاں زاروں کی تاروں لگ پیا اندھا سونیا میں نو معاف کر دو نا میں سونیا تو اڈے کوڑو گلتی دی معافی منگنا چاہنا میرے پیغمبر نے کندے تے ہاتھ رکھیا میرے پیغمبر فرما دینے سونیا کوئی گل نہیں میرے پیغمبر نے ہاتھ اٹھا لے مولا اے جوان دے دل اندر خیرت پیدا کر دے اے جوان دے دل اندر شرم تے برم پیدا کر دے اے جوان دے دل اندر حیا پیدا کر دے صحابہ بیان کر دینے فرما دینے کائنات دے لوگوں جدوں تک جوان میرے نبی دی دعا تو بعد زندہ رہا ہے زنا کرنا تے دور دی بات ہے زنا کرنا تے دور دی بات ہے کدی کسے غیر محرم عورت والے ویکھنا بھی گوارا نہیں کیتا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرما دینے سونیا جدے نال تو زنا کرنا ہے وہ بھی تے کسی دی ماں بہن بیٹی لگ دیئے اگر اپنے کار واسطے پسند نہیں کردا تے پھر کسی دے کار واسطے بھی ہیں جدی بغیرتی پسند نہ کر دنیا مقافات عملے آج اگر تم پھول دے کے آئے گا تیرے نڑوں پہلا ہو سکتا تیری پین تیرے کارچے پھول لے کے آگیا خدا دا واسطہ جے ویلنٹائن ڈے دے بڑے گناہ بڑے نقصان اپنے آپ نوجوانوں اصلاح کرو اللہ اکبر اللہ حضرات وقار ایتے جوانا نو پیغام ہے کہ دنیا مقافات عملے آج جنج کرانگے انج جناب ساڑھے نال بھی کیتا جائے گا اللہ اکبر اللہ جوانو اپنے آپ نو تبدیل کرو اپنیاں اکھاں دی اندر غیاب پیدا کرو اپنے دلان دی اندر غیاب پیدا کرو اللہ اکبر اللہ بے وفا دنیا پہ مت کر اعتبار بے وفا دنیا پہ مت کر اعتبار ایک دن تو ہوگا موت کا شکار موت آ کر گرے گی جان جا کر گرے گی موت آ کر گرے گی جان جا کر رہے گی موت آ کر ہی رگے گی جان جا کر ہی رگے گی تیرا کیا بنے گا بندے تو سوچ آخرت کے اللہ اللہ چھٹ دے ویلنٹائن ڈے منانے چھٹ دے غیر محرم لڑکیاں نال ملاقاتاں کرنا چھٹ دے لوگاں دیاں عزتاں پمال کرنیاں اللہ اکبر اللہ آج یہ گن آخری پیغام شرموں کا یادہ میں اپنیاں ماما بہنوں نو دینا چاہنا اللہ اکبر دعا کرو اللہ پاک آج دا پیغام میری ایسی بہن تک پہنچا دوے جڑی اپنے ماں باپ نو پریشان تے ذلیل کر دیئے دعا کرو آج دا پیغام ایسے جوان تک پہنچ جائے جڑا جوان اپنے ماں باپ نو پریشان تے تنگ کر دے اللہ اکبر اللہ حضرات دی وقار سننا ذرا سننا اج کر کے سیدنا موسیٰ پیغمبر جناب والا مصر تو چلنے نے مدین دے علاقے دے اندر پہنچ گئے نے مدین دے کنویں تے پہنچے نے نام
لوگ آپ اپنے جناب مال نو بکریاں نو پانی پلان دے پینے تے رب دے پیغمبر اے جناب والا ایک درخت نال ٹیک لگا کے سارا مندر ویندے پینے تے نال رب دے پیغمبر نے دعا کی تھی ربی انی لما انزلتا الیہ من خیر فقیر آندے نے اللہ سونیا میں فقیر بندہ مولا میں فقیر بندہ اللہ سونیا بھوک بڑی ڈاڈی لگی ہے اللہ روٹی دا انتظام کر مولا کائنات فرماتے نے موسیٰ پیغمبر تیری دعا کرنا تیرا منگنا تیری التجا کرنا میں رب نو اس قدر پسند ہے روٹی بھی دے دوانگے روٹیاں پکاڑ والی بھی تینوں عطا کر دوانگے اللہ اکبر اللہ رب دے پیغمبر دی اس بات تو پتا چلے آؤ اللہ دے قرآن دی اس بات تو پتا چلے آؤ جدوں بھی منگنا ہے گاج کے بولو کدے کڑو منگنا ہے اللہ کڑو منگنا ہے اللہ ہی سب کچھ دین والا ہے اللہ تو علاوہ کسی اور دے در سے نہیں جانا ٹائم اجازت نہیں دیندہ پہ آؤ گلنا بڑیاں زیادہ کرنیاں مگر آخری دو چار الفاظ سنو تھے اس تو بعد میرا سلام اللہ اللہ رب دے پیغمبر اے منظر ویندے پینے نا سامنے جناب والا لوگ اپنی اپنی بکریاں نو پانی پھلوں دے پینے نا سننا میریاں ماما بہنا اے جو دو جوان لڑکیاں نے سائیڈ دیو کے کھلوتیاں نے پردہ کی تینا حجاب کی تینا چادرہ بڑیاں بڑیاں لیاں نے نا انہاں دیاں بکریاں نو انی پیاس لگی ہے نا اپنیاں زبانہ زمین تے رگڑ دیاں پیاں نے اللہ اکبر اللہ سنیا جدرا سنیا جے اے جے جناب والا مدین دے لوگاں نے اپنی بکریاں نو پانی پلایا لے کے چلے گئے اور قومیں تے بڑا بھاری پتھر رکھ دیتا ہے جان دے ہو ہر دور اندر لوگاں نے نبیاں نال مخالفتاں کیتیاں سن انہاں لوگاں نو پتا سی اے نبی شعیب دیاں بیٹیاں نے چاندے تے آپ پلا سکدے سن پانی مگر کتھوں ایک قوم نے بغاوتاں کیتیاں پتھر تے رکھ دیتا ہے نا ہن جناب اے عورتاں پریشان لڑکیاں پریشان ہو گیاں رب دے پیغمبر موسیٰ قریب آئے نے آکے فرمایا جوان لڑکیوں گالت سونا کی لین واسطے کروں بار آئیاں جے معاملہ کیے ایتھے میں ایک گال کرنا چاہنا ہاتھیاں نے اوے جوانہ گل سن باپ گئے ساڑا پڑڑا باپ گئے ساڑا پڑڑا ات جسے وچ جان کوئی نہ باپ گئے ساڑا پڑڑا ات جسے وچ جان کوئی نہ ویر ساڑا نہ کوئی اسی دویں بھیڑا بکریاں چاریے اسی دویں بھیڑا بکریاں چارنیاں اللہ نبی شعیب دیاں بیٹیاں رب دے پیغمبر نے ایج کر کے پتھر اٹھایا سائیڈ دے کیتا بکریاں نو پانی پلا دیتا سنیا جدرا اس واقعہ دے اندر ایک لفظ دے غور کرنا ذرا ایک لفظ دے اندر بڑے بڑے سبق نکل دینے اللہ اکبر اے لڑکیاں نے ویکھیا اے تے پتھر 10-15 بندے رل کے سائیڈ دے کر دینے ایک کلے جوان نے سائیڈ تے کر دیتا ہے لگتا ہے کوئی عام بندہ نہیں یہ کوئی عام انسان نہیں اللہ اکبر اللہ پانی پلا دیتا پانی جدو پی لیا فرمایا جاؤ لڑکیو جاؤ میریو بہنا اپنیاں بکریاں لے کے گھر اندر چلیاں جاؤ جدو گھر اندر پہنچیاں نے تے جان دیو باپ دا کردار انج دا گویا کر دینا باپ دا انداز انج دا گویا کر دینا دروازے تے
کھلوتے نے اکھاں چو نظر تے کوئی نہیں ہوندا نبی نے سن اینج کر کے جناب بکریاں دے پیٹاں نو ہاتھ لاؤندے نے ایک ایک بکری اندر داخل ہوندی پئی ہے تے نال فرماندے نے رو کے میری اوتیو گل سنو نا آپ ہی تسی وقت تو پہلے گیاں جے اور بکریاں بھی پہلے نالوں زیادہ رجیاں اوے تمہیں باپ انج دا کردار ادا کریا کر اللہ نے تینوں بھی بیٹیاں دیتیاں نے انج دا کردار ادا کرے کر اپنیاں بچیاں نو آندے نے پترو آپ ہی وقت تو پہلے گئیاں جے بکریاں پہلے نالوں زیادہ رجیاں نے دسو نہ کتے نبی شعیب دی پگڑی مٹی اندر ملا کے تے نہیں آ گئیا ایتھے میں کو پیغام دینا چاہنا اپنی بیٹی تے اعتماد بھی کر بھروسہ بھی کر مگر انج نہ کیا کر میں نو اپنی بیٹی تے بڑا توکل ہے میں نو اپنی بیٹی تے بڑا بھروسہ ہے اوے اپنی بیٹی نو پوچھیا کر میرا پتر میریاں تے تنخواہاں انیاں زیادہ نہیں میری تے آمدنی انی زیادہ نہیں پتر اے مہنگے مہنگے موبائل کتھوں استعمال کر دی پئی ہے پتر سونے سونے لباس کتھوں استعمال کر دی پئی ہے پتر روزانہ جتیاں دے جوڑے بدل دیئے اے کتھوں دے پینے پتر گال سن میری تے تنخواہ نہیں زیادہ نہیں اے روزانہ سامان جڑا کار اندر ہوندہ ہے کتھوں ہوندہ ہے جان دیو جڑا بیٹی نو پوچھ دے غیرت مند باپ ہے جڑا اپنی بیٹی نو پوچھ دا نہیں بے غیرت تے بے گیا باپ ہے بے شرم باپ ہے جڑا اپنی بیٹی تے مکمل نگے باندیاں کر دے خیال کر دے اوندیاں جاندیاں ٹائم نوٹ کر دے چیزاں تے خیال کر دے غیرت مند باپ ہے جڑا اپنی بیٹی نو پوچھ دا ہی نہیں بیٹا تیرا سکول تے 8 بجے تو 12 بجے تک نا بیٹا تو شام نو ہوندی پئی ہے ادھی رات نو ہوندی پئی ہے دس نہ پتر گل کیے وجہ کیے نبی شعیب دی سنت تے عمل کریا کرو نا اپنیاں بیٹیاں تے نظر رکھیا کرو نا اللہ اکبر ایج کر کے بیٹیاں رو کے آندیاں نے بابا اسی نبی شعیب دیاں بیٹیاں بابا سانو پتہ ہے اللہ نے تو انہوں نبی بنایا ہے بابا ساڑھے تے بھروسہ کرو نا توکل کرو نا اسی توڑی عزت نو مٹی اندر ملان والیاں نہیں فرمایا دسو نا گل کیے معاملہ کیے آندیاں نے بابا ایک جوان نے ساڑھیاں بکریاں نو پانی پھیلا دیتا ہے بابا کلے نے پتھر چوک کے سائیڈ تے کر دیتا ہے نبی شعیب سمجھ گئے ایک کوئی عام بندہ نہیں ایک کوئی جناب والا عام انسان نہیں لگ دائے بھی کوئی اللہ دا نبی ہے فرمایا تو آڈی اندروں ایک لڑکی جائے نا جا کے اس بندے نو بلا کے لے کے آئے نا جا کہ اس جوان نو بلا کے لے کے آئے نا ایج لڑکی جاندی پئی نا جا کے جوان نو پیغام دیتا ہے اے جوانا میرا بابا تینو پیغام دیندہ پہ آئے نا اے جڑیاں تو نیکیاں کیتیاں نے ساڑھے دے اداسی تینو سلا دینا چاہنے آنا ان جناب والا سننا درا ایج کر کے جناب ظاہری بات رستے دا پتہ تے لڑکی نو ہے لڑکی یکی یکی رب تے پیغمبر موسیٰ پیچھے پیچھے ہوا دنال کپڑا ایک دو مرتبہ سیڑ تھی ہویا سنیا جے غیرت مند جوان انجدہ گندینا غیرت مند مسلمان انجدہ گندینا شرمت قیامہ والا مسلمان انجدہ گندینا آندے نے بچیے وہ جوان لڑکی یہ گال سننا اے جڑیے چوڑی چے کینکر پال ہے جدر نو مڑنا آئے گا ادھر نو کینکر چھوٹ دیں موسیٰ پیغمبر ادھر نو ہو جائے گا میں تیرے اگے چلنا تو میرے پیچھے چلنا اللہ اللہ ایج کر کے اپنے گھر اندر لے کے گئی نا سننا درا ہن میں ایک گل اللہ پاک نڑ کرنا چاہنا مولا کریم جی اے جوان لڑکی ہے اپنے گھروں نکلیے
اور اللہ سونیا بڑا لمبا سفر کر کے کنویں تے پہنچیے نا اللہ سونیا 10 نوجوان لڑکی کنج ٹر دی گئی ہے نا 10 نا اللہ سونیا اے جوان لڑکی نے پردہ کیتا ہے تے کنج کیتا ہے 10 نا اللہ سونیا اے جوان لڑکی نے ایج کر کے موسیٰ نو بلایا تے کنج بلایا مولا موسیٰ نو گھر اندر لے کے آئی تے کنج آئیے نا اللہ پاک فرما دینے اوے خطیبہ اوے طالب علمہ گل سن میں تینوں دسنا اے جوان لڑکی دا شرم تے قیا کتنا ہے نا فرمایا فجاءتہ احداہما تمشی علی استحیاء اللہ پاک فرما دینے اوے جوانوں مسلمانوں اللہ پاک فرما دینے فرمایا میرے کڑو پوچھ دیو اے لڑکی کروں کنج نکلیے اے لڑکی نے پردہ کنج کیتا ہے اے لڑکی دا حیا کتنا دیاد ہے اے لڑکی دی شرم کتنی دیاد ہے اے لڑکی دی برم کتنی دیاد ہے موسیٰ نو کنج لے کے آئیے اللہ پاک فرما دینے اے میری زمین تے اس قدر شرم تے غیانڑ چل دی پیشی ادا پردہ اتنا اللہ سی اللہ پاک فرما دینے چل دی میری زمین تے پیشی شرمت غیانڑ ادی شرم تے غیا میں نو اس قدر پسند آئیے چلتی زمین تے پئیے آسمانہ تے اللہ پاک فرما دینے ادھی شرم تے گیا دا میں قرآن بنا کے اپنے سونے دے سینے تے نازل کر دیتا ہے اللہ اکبر اللہ فرمایا فجاءتہ احداہما تمشی علی استحیاء فرمایا لوگو اس لڑکی دے حیا دے بارے سوال کر دیو اس لڑکی دی شرم دے بارے سوال کر دیو فرمایا ادھی حیا ادا شرم ادا برم میں رب نو اس قدر پسند آیا ٹر دی میری زمین تے پیسی آسمانہ تو قرآن بنا کے اسی سونے دے سینے تے نازل کر دیتا ہے کدی نوجوان لڑکیاں جدیاں ہویا کر دیا سن کدی جوان لڑکے انج دے ہویا کر دے سن تے آج ساڑیاں اللہ ماشاءاللہ بیٹیاں دے اندروں بھی حیا ختم ہو گیا تے بیٹیاں دے اندروں بھی حیا فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ ایمان والیاں دے اندر بے حیائی بے شرمی پھیلاندہ ہے ویلنٹائن ڈے دے ذریعے ہوئے بے پردگی دے ذریعے ہوئے زنا دے ذریعے ہوئے بے شرمی دے ذریعے ہوئے فرمایا ایسے لوگاں واسطے اللہ پاک نے دنیا آخرت دے اندر دردناک عذاب تیار کیتے اور اللہ دے عذاب تو ایسے لوگاں نو کوئی بچا سکدا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین